بلے، اوئے بلے۔ ایہہ تے پورا پڑھا، فیر اس توں بعد جملیاں تے آ۔ بلکہ بلے، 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 بلے۔ اوئے ہوئے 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 ہوئے، کیا؟ ہیلو؟ بلے بھئی بلے۔ بلے بھئی بلے۔ کدھرے کدھرے بلے۔ نصیبو لال دا۔ پیسے نہیں تیرے پلے۔ پہلے تسی اوہنوں ویکھ۔ بلے بھئی بلے، لینا کیوں چسکے وے؟ پیسے نہیں تیرے پلے۔ چسکے کیوں لینا اے، پیسے نہیں۔ چسکے کیوں؟ جدوں تک بٹ نہیں بنایا، ویکھو، اوہنے ایہہ ویکھیا، کہندا، اوئے ہوئے، بلے بھئی بلے۔ بھئی بلے۔ بلکہ بلکہ بلے۔ بلے بلے۔ ہاں، اوہ کر کے فیر کہنا، ایہنوں کہندے نیں بلے بھئی بلے۔ چسکے کیوں لینا؟ چسکے کیوں لینا جے پیسے نہیں پلے؟ پوری اوہ، واہ بھئی واہ، اوہ موڈھے تے جواناں وانگوں رکھی بندوق۔ آؤ۔ سر وچ کیوں دے رہا؟ ایہہ ساریاں گلاں کر کے۔ نہیں، نہیں، میری وہ پھر آ گئی۔ اوکے۔ اے بہتی ٹر ٹر۔ ہاں۔ Okay, okay. میں چپ رہوں گی تو وہ آپ کی اوہ کیش ہوئے گی جی۔ ٹھیک۔ جی، ہن آؤ۔ اوہ موڈھے تے جواناں وانگوں۔ کیوں دیکھنا، میں اینڈ دوبارہ نہیں چاہواں گا۔ بلے بھئی بلے تے صرف تکنا ہی اے تسی۔ اوئے جا، پچھے بندوق ہونی، چک کے لیا۔ او گل کرن دا مقصد اے، او جواناں وانگ موڈھے تے رکھی پستول۔ پستول نہیں، بندوق او بھائی۔ او جواناں وانگ موڈھے تے رکھی بندوق۔ موڈھے، موڈھا پہلے لیانا اے۔ او موڈھے تے، موڈھے تے جواناں وانگوں۔ اپنی ضرورت دی جگہ تے پہلے موڈھا لیاندے ہو، تے ایتھے میں کہہ رہیا تے نہیں لیا رہے۔ موڈھے تے جواناں وانگوں رکھی۔ دلیراں وانگوں۔ تے دلیراں وانگوں کھلونی۔ ہاں۔ تے شیراں وانگوں تکنی۔ ہاں۔ او توں کسے چنگے پیو دی دھی نہیں لگدی۔ لگ رہی۔ چنگے پیو دی دھی نہیں لگ رہی۔ چنگے پیو دی دھی نہیں لگ رہی۔ وے! ہاں۔ بہتی ٹر ٹر نہ کر۔ ہاں۔ تے اینا دس، اس پنڈ چ مولے جٹ دا گھر کیہڑا اے؟ او جے سجن بن کے پچھے تے تیرے قدماں چ۔ شاباش۔ تے جے دشمن بن کے پچھے تے آ گاڈی دی گھٹ پچھے تینوں جٹ دا راہ وہاواں۔ ہاں، جٹ۔ وے گاڈی دے اگے لے جائیں یا پچھے، چیکاں دی آواز تیری آنی اے۔ ہاں، چیکاں دی آواز بھاویں۔ رضی، ایہدے اتے تھوڑا جیہا ری ایکٹ لے کے نکل کے فیر گل کریں گا نا، اوکے۔ اوہدی وی کیش ہو جائے گی تیری۔ اوکے۔ ایہہ نورا کشتی چلنی اے۔ جی، اوکے، اوکے۔ ہاں جی، شاباش۔ وے گٹ دے اگے لے جائیں یا گٹ دے پچھے، وے آواز تے تیری ایہہ چیکاں دی آنی اے۔ آواز تیری نہیں، اوہنے کہ گٹ دے اگے لے جاویں تے بھاویں پچھے، چیکاں دی آواز تیری ہی آنی اے۔ ہاں۔ چیکاں دی آواز تے تیری ہی آنی اے۔ چیکاں دی آواز بھاویں تیری آوے۔ کہو جی، ذرا سامنے تھوڑا جیہا، ایہنوں تسی، ایہہ تے تہاڈی کھیڈ کیویں بنے گی جی؟ وے گٹ دے اگے لے جا یا گٹ دے پچھے، چیکاں دی آواز تے تیری ہوئی آنی اے۔ تیری بھین نوں، تیری نوں، میں کہہ کے ایتھے آیا، ٹھیک اے نا جی؟ اوہنے کہیا، او چیکاں دی آواز تیری آوے دارو تے بھاویں گاڈی دی۔ او جیہڑے ساڈے چوں بال جمنے نیں، اوہناں تینوں امی کہنا اے، ابا نہیں۔ اوئے آہو، ایہہ جے تیری۔ Very good. تیری ہوئی آنی اے۔ اوہنوں ادھر، ادھر۔ وی پتہ اے۔ ایہہ کڈھائی نہ دیوے۔ ہاں، شاباش۔ کن کھول کے سن لے۔ او کن کھول کے سن لے میری۔ ہاں۔ چیکاں دی آواز بھاویں ہووے تیری تے بھاویں ہووے میری۔ ہاں۔ او میرے بالاں نے تینوں امی کہنا ای، ابا نہیں۔ ہاں۔ آہو۔ لگدا۔ وے ایہہ وے کدھرے کمی مولے جٹ دا کوئی لگدا سکدا تے نہیں۔ وے کمی کتے مولے جٹ دا کچھ لگدا سکدا تے نہیں۔ اے مٹیار۔ ہاں، اوئے اے سوہنی مٹیار کدھرے نتاں دی رہند کھوند تے نہیں۔ اوئے اے سوہنی مٹیار کدھرے نتاں دی رہند کھوند تے نہیں۔ وے نتاں نوں تے ہر نسل جاندی اے۔ وے نتاں نوں تے ہر نسل جاندی اے۔ تے اج میں تیری گٹ تے مولے دی تیری گٹ تے مولے دی لاش لے جانی اے۔ ایتھے ذرا۔ ادھر دیکھو، ادھر دیکھو۔ ایتھے کھیڈنا اے۔ اج میں، جی بولو۔ ہاں۔ جی۔ وے گٹ لے کے آوے۔ تے فیر اپنی گٹ لے کے آوے۔ تے فیر گٹ لے کے آ، فیر اپنی گٹ لے کے آ کمیاں۔ ہاں۔ اج میں تیری گٹ دے مولے دی لاش ای لے کے جانی اے، لاش۔ اوئے گڈ تے کسے دی لاش نئیں جانی۔ گڈ تے ٹائم ملے تے آئیں تے، آہو۔ ہاں، آؤ، شاباش۔ او گڈ تے لاشاں نئیں ڈھوئی دیاں۔ توں گڈ تے آ سہی۔ توں گڈ تے آ تے سہی۔ او میں تینوں ای لاش بنا دیاں گا۔ ٹھیک اے، ٹھیک اے۔ تینوں ای ڈھگا بنا دیاں۔ نئیں، نئیں، لاش، لاش۔ لاش بنا دیاں گا۔ شاباش۔ ہاں، ٹھیک۔ جی۔ میں تینوں ای لاش بنا۔ جی۔ او توں اک وار گڈ تے آ تے سہی۔ ہاں۔ او میں تینوں ای لاش بنا دیاں گا۔ میں تینوں ای گڈ تے لاش بنا دیاں۔ اک واری گوا دے ہن۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے، کر دے، کر دے، ہاں۔ ٹھیک اے۔ او توں اک وار گڈ تے آ تے سہی۔ ہاں۔ میں تینوں ای گڈ تے لاش بنا دیاں گا۔ ایہہ کی کہہ رہیا؟ ایہہ کی کہہ رہیا؟ ہن ہمی۔ تے ایہہ ہن انی دیا پترا، سمجھ آئی؟ کڑیے۔ اگے بڑا عرصہ ہو گیا، محکمِ شہادت نئیں ہوئی۔ ہاں، کڑیے بول۔ کڑیے۔ ایہنے کہیا کڑیے تے گن سدھی کیتی اے۔ ہاں جی۔ اک منٹ، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ میں کوئی چیلنج تاں نئیں کیتا، میں کوئی ڈرامہ تاں نئیں۔ ہاں، ہور کھچو، کھچو۔ مجید، او ایتھے آ۔ صاحب کون اے؟ مارو، مارو۔ ہن کہنا اے، اوہ ایہدے ہتھ چ بندوق دسدی پئی اے۔ ایہدے ہتھ چ پھڑی ہوئی بندوق دسدی پئی اے، ایہنے اپنے بھرا ماکھے دا قتل آپ کیتا۔ آپ کیتا اے۔ ایہہ رہنی اے تہاڈی موومنٹ، شاباش، قتل آپ کیتا اے۔ آپ کیتا اے۔ اگے ودھو، ایہنوں گرفتار کرو۔ اگے ودھ کے ایہنوں گرفتار کرو۔ ودھ کے لے آ۔ میں کھلوتا ہاں، تینوں میں ہوندا نئیں۔ صاحب، میں تیرے پھل ودھاؤنے نیں، ایہنوں لے آ۔ افسر کون؟ افسر تاں اسی ہاں۔ تے فیر اگے ہو کے آپ گرفتار کرو۔ اوئے، ایہدے ملزم تاں 9 لکھے منٹ چ پھڑے ہوئے نیں۔ تے فیر پھڑو، پھڑ کمی آ، چماٹ بڑی بھیڑی مار۔ ایتھے اوہ کھلوتا اے نا اتے؟ ہاں، کھلوتا اے۔ ہاں۔ آ بھائی کمی۔ ہاں۔ میں سنیا چماٹ بڑی بھیڑی ماردی اے۔ اوہنے کہیا، نئیں، میں سنیا کہ بڑی ہتھ چھٹ اے۔ میں سنیا بڑی ہتھ چھٹ اے۔ او نئیں جی نئیں، ہتھ چھٹ تے میں ہاں، ایہہ تے منہ چھٹ اے۔ ہیں؟ ایہہ مڑ منہ چھٹ۔ پہلے چمی لیندی اے تے فیر چپیڑ۔ اوہنے کہیا منہ چھٹ کیویں اوہدے کول؟ منہ چھٹ۔ چپیڑ بعد چ ماردی اے۔ او، سانوں سودا منظور اے۔ ہاں؟ ایہنوں آکھو چمی میری لے لے، چماٹ ایہنوں مار دے۔ ہاں۔ وے تھانے۔ باجی جی، باجی۔ اوتھے رہنا، اوتھے۔ اوتھے ای، اوتھے۔ جو آکھو گے، قسمے مینوں منظور اے۔ باجی کہہ گئے نا۔ جی۔ دارو نوں اج گرفتار کرن آیا۔ نئیں جی، ساڈی جرأت اے تہانوں گرفتار کریے؟ ہاں۔ میں تاں تھانے والے نوں آکھیا، بھائی جی، اوہناں دے گھر دا مسئلہ اے، اوہنے اپنے بھرا نوں آپ ماریا، ساڈا کی گیا اے؟ ہاں۔ لیکن تھانیدار صاحب مندے نئیں۔ وے تیرے وڈے تھانے۔ وے تیرے وڈے تھانے۔ تیرے نال بندہ ای بڑا۔ ہاں، وڈا تھا۔ ہاں۔ تسی صحیح آہندے او، میں تہاڈے نال ہاں۔ آہ جیہڑا وڈا تھانیدار اے نا، بندہ ای چول اے۔ ہاں، ٹھیک اے جی۔ وے جرأت ہے تے اگے ودھ۔ نئیں، اگے ودھ کے سانوں گرفتار کر۔ میں پاگل جاواں تے۔ جے میں نہ جاواں تے؟ ایتھے نے چھوٹے چھوٹے۔